السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھک تو نہیں گئے ہو؟ لگتا ہے تھک گئے۔ چیک کرو تھک گئے کہ نہیں تھکے؟ سو گئے ہو؟ جاگتے ہو؟ پکی گل ہے، میں تمہیں چیک کر لینا تو تھی ستے ثابت ہونا ہے۔ لونے پتہ لگ جاتا اللہ تمہیں موت تو بچائے، یہ جاگدے والی گل ہے۔ میں کہ اللہ تمہیں موت تو بچائے، بچ جاؤ گے؟ میں تو تمہیں چیک کیتا سی بھی ہوش آواز قائم نے۔ چلو بھائی تھوڑی مرضی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ لکھ آن بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر تاونا نہیں، آواز مارنی نہیں کسے ماں وانگو، پت کہہ کے کسے گل لاونا نہیں، جویں لاڈ لڑائے ماں پیاری، یارو انج لاڈ کسے بھی لڑاون نہیں، دل روندا رہندا ہے یاد اندر، پر جان والے کدے مڑ کے آون نہیں، تے باپ سراں دے یارو تاج نے ہوندے، باپ سراں دے او ویرو تاج نے ہوندے، جے ویر مرن کنڈ خالی تے ماواں باج پیار اویرا، پیچھے کون کرے رکھوالی۔ اللہم صلی وسلم علی نبینا محمد۔ ایک چھوٹی جی نعت پھر انشاءاللہ بات سناواں، نعت سنو گے جذبے نال۔ جے کرنا دیدار مدینے والے دا، اینا کو زور ہور نہیں لاؤندے ہے، جڑا کمزور ہو گیا میں خون دی بوتل دے دیاں گا انشاءاللہ فریش، ذرا اینا کو زور ہور لاؤ سبحان اللہ۔ اے سیڈی والے بھی تہاڈی سبحان اللہ سن کے خوش ہو رہے ہیں۔ جے کرنا دیدار مدینے والے دا، اوے بن جاتا بے آدار مدینے والے دا۔ پھر سنو ایمان تازہ ہو جائے۔ جے کرنا دیدار مدینے والے دا، اوے بن جاتا بے آدار مدینے والے دا۔ عرش فرش تے مشرق مغرب جگ سارا، تو جو فرماؤ عرش فرش تے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پر چار مدینے والے دا، ہر پاسے پر چار، سارے بولو شرماؤ نہیں، ہر پاسے پر چار مدینے والے دا، اوے بن جاتا بے آدار مدینے والے دا۔ امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا، اوے بن جاتا بے آدار۔
اوے بن جاتا بیادار مدینے والے دا۔ شان صحابہ بھی سن لو، صحابہ دے بارے بڑا پیارا جملہ، محبت بھریا جملہ ہے۔ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، اوے جنتی ہر یار مدینے، جنتی سارے زور لا کے بولو، جنتی ہر یار، آواز میکروفون تک آنی چاہیے، اور جنتی ہر یار مدینے والے دا، اوے بن جاتا بیادار مدینے والے دا۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری عزت مند اسلامی روحانی ماؤں بہنوں، 204 فیصلہ آباد دے غیور باشعور باوقار مسلمانوں، اس جامع مسجد عمر دی زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام، اپنے نرم گرم بستر چھوڑ کے آنے والوں، اپنی نیند قربان کر کے آنے والوں، میں مالک دی بارگاہ اندر دعا کرنا، اللہ تعالیٰ انہاں میرے ویراں دا، میرے بھائیاں دا، میرے بزرگاں دا، اور ادھر بہنا ماواں دا اللہ مل بیٹھنا قبول فرمائے اور ذریعہ نجات بنائے، آمین کہہ دو۔ جس طرح آج اللہ دی توفیق نال شان اہل بیت و صحابہ محفل اندر کٹھے ہیں، اللہ کل جنت کٹھے فرمائے، نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھے فرمائے، اور آقا علیہ السلام دے خوشبودار ہتھاں چوں اللہ مینو تانو سب نو جامع کوثر نصیب فرمائے۔ جنہ ویرہ نے اس پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، میرے بچھڑے ہوئے یار، بچھڑے ہوئے دوست، رانا سخاوت صاحب انہاں دے بیٹے، رانا عامر، رانا بابر، بھائی قاسم، اور میرا ویر شاہد مٹھو، اللہ تعالیٰ انہاں سارے دی محنت قبول فرمائے، اور ساڑے بزرگ یوسف صاحب اللہ انہاں دا پیار بھی قبول فرمائے، اور جتنے بھائی سخاوت عزیز و اقارب آئے ہو، او دے جتنے بھی رشتہ دار آئے ہو یا اس گاؤں دے دوست آئے ہو، اللہ تعالیٰ تھوڑی سارے دی حیاتیاں چ برکت فرمائے، کہہ دیو زندگی نہیں چاہیے دی تھانوں تے آمین تے کہہ دیو، تواڈے واسطے کرن دے، میں کہڑا عمران خان واسطے کرن دے، اللہ تواڈیاں حیاتیاں چ برکت فرمائے، اللہ تواڈیاں روزیاں چ برکت فرمائے، اللہ تواڈیاں نسلاں تے فصلاں چ برکت فرمائے۔ حضرات، صحابہ دے بارے گفتگو ہو چکی ہے، انعام الہی عابد صاحب نے منظوم کلام اندر بھی صحابہ دا تذکرہ کیتا ہے، اہل بیت دا تذکرہ کیتا ہے، مولانا ابو بکر صاحب نے بھی سیدنا فاروق اعظم علیہ السلام رضی اللہ تعالیٰ نو انہاں دا ذکر کیتا ہے۔ میرا جی چاہتا ہے میں گھر اندر موجود عظیم ہستیاں انہاں دا ذکر کراں جنہاں نو ماں تے باپ کہندے نے۔ میڈیا دا دور ہے، موبائل دا دور ہے، بہت سارے نوجوان بدتمیز ہوندے جا رہے نے، ماں دے اگوں بڑبڑا کے بول دے نے، باپ دے اگوں تلخ لہجے نال بول دے نے، کیوں؟ ماں دی قدر نہیں ہے، باپ دی قدر نہیں ہے۔ قدر کنہاں نو؟ حضرات جڑے بیچارے اپنے ماں دے پرانے کپڑے دیکھ کے، اپنے باپ دا پرانا چار پائی پلنگ دیکھ کے روندے نے، ایتھے میرے ابو بہندے سن، اے کپڑے میری ماں پاندی سی، اے جتی میری امی پاندی سی، او پرانیاں جتیاں کپڑے چار پائیاں دیکھ کے رونے والے
وہ لبدے پھردے نے، نہ ماں لبدی ہے نہ باپ لبدا ہے۔ حضرات یہ رشتہ اللہ نے ایسا بنایا ہے، اللہ رسول تو بعد دنیا کائنات اندر سب تو عزیز اور عظیم رشتہ اللہ نے ماپیاں دا بنایا ہے۔ سنیے ذرا محبت نال سنیے، جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ خانہ کعبے دا طواف کر رہے سن۔ میری دعا ہے اللہ تانوں بھی کرائے، اچھی کہو آمین۔ خانہ کعبے دا طواف ہو رہا ہے تے طواف دے دوران کی ویندے نے، ایک نوجوان ہے، توجہ ہے سب دی، ہاتھ کھڑا کرو جی، توجہ کوئی نہیں۔ اچھا، ایک نوجوان ہے، او دے کندھیاں تے بڑھڑی اما سوارے، ہڈیاں دا ٹانچا بنی ہوئی، ہڈیاں دی مٹھ بنی ہوئی، انج موڈیاں تے بٹھایا ہے۔ گرمی دا موسم، دوپہر دا ویلا، تے بیت اللہ دے چکر لوا رہے اپنی ماں نو۔ کدے کہندا می اے حجر اسود آ گئے، اینو حضور آقا علیہ السلام نے چمے، لو ماں جی بوسا دے لو۔ کدے جناب انج پانی دا پیالہ پر کے ماں دے ہونٹاں نو لاندا ہے، امی جی اے زمزم دا پانی ہے، اے بڑا مقدس پانی ہے، بڑا شان والا پانی ہے، اللہ تعالیٰ نے دے جو شفا رکھی ہے، ماں جی پانی پی لو۔ کدے ماں نو جا کے مقام ابراہیم تے 2 نفل پڑھاندا ہے۔ حضرات انج اپنی ماں نال پیار کر رہے، اللہ انج دا پیار ہر اولاد نو نصیب کرے، اللہ انج دا پیار ہر بیٹی بیٹے نو نصیب فرمائے۔ دنیا دے لچر کماں تے پیسہ برباد کر دیو، چنگے کم تے پیسہ لایا کرو۔ اونا چنگے کماں اندر ایک اے بھی ہے کہ اپنی ماں نو حج کراؤ، اپنے باپ نو حج کراؤ۔ حج دی گنجائش نہیں ہے، عمرہ کرا دے، اللہ اکبر کبیرہ۔ کسے غریب بہن نو عمرہ کرا دے، کسے غریب بھرا نو عمرہ کرا دے، کسے عالم دین نو عمرہ کرا دے، اللہ تیرے تے راضی ہو جائے گا۔ تیری دنیا بھی اللہ بنا دے گا، تیری آخرت بھی بنا دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں طواف کرنے عبداللہ بن عمر نو ویکھیا نا، عبداللہ بن عمر حضرت عمر فاروق دے بیٹے، جنہ دے بارے پوری تقریر سنی ہے، انہاں دے بیٹے ویکھ کے روک لیا، کہندا حضرت جی ایک مسئلہ سمجھا جانا، گرمی دا موسم دوپہر دا ویلا ہے، میرے کندھیاں تے میری بڑھڑی ماں سوار ہے، اپنی امی نو میں خانے کعبے دے چکر لوا رہے ہیں، بیت اللہ دا طواف کرا رہے ہیں۔ مسلمانوں ایک مسئلہ یاد کر لو، کسے قبر دا طواف جائز نہیں ہے، اللہ اللہ کسے کند کوٹھے دا طواف کرنا جائز نہیں ہے، چکر لانے تے خانے کعبے دے لانے سوائے خانے کعبے تو کسے ہور دا کسے بلڈنگ دا طواف کرنا جائز نہیں ہے۔ اللہ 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 ایشان اللہ پاک نے عطا کیتیاں نے، خانے کعبے نو عطا کیتیاں نے۔ اللہ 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 تیرا گھر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے ویڑے وچ رکھ رکھ سر ویکھاں۔ اے دعا میں صرف اپنے واسطے نہیں پیا کر رہا، میں تواڈے واسطے بھی یہ دعا پیا کر رہا۔ اللہ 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 تیرا گھر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے بوئے وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ لنگا نو جی کردا، تیرے گھر دے دوالے مولا نس نس کے ساڈا پھیریاں پاں نو جی کردا۔ اللہ اکبر کبیرہ۔ میرا دل کردا، میرا جی کردا، ساوا گنبز اکھیاں وچ پھردا، جن نے ساری دنیا ٹھار دتی، مولا ساڈا بھی ٹھنڈ پان نو جی کردا۔ اللہ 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 بیت اللہ دا طواف کرا رہے، کہندا حضرت جی ویکھ لو نا گرمی دا موسم ہے، دوپہر دا ویلا ہے، اپنی ماں نو طواف کرا رہے ہیں، اپنی امی نو میں خانے کعبے دے چکر لوا رہے ہیں۔ اللہ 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 میں جناب کو مسئلہ پوچھنا چاہنا، میں تواڈے کو سوال کرنا چاہنا، کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے ہے؟ کی مسئلہ پوچھا؟ کیا میں
عمل کی کیتا ہے؟ عمل کی کیتا ہے؟ ماں نو اوے اج دا منڈا اج دا نوجوان ماں بیچاری 10-15 دن پیچھے 100 روپیہ مانگ لے نا اگوں 100 گلاں سنا ہے. ہر واری میں ٹھیکا چکے نکے کولو لے لے وڈے کولو لے لے اور چلیا تو بڑا بد نصیب ہے جیڑا ماں نو انکار کر رہے ہیں. اور تو جدو چھوٹا جیسے تو جان بھی منگے تیری ماں نے کدے نہ نہیں سی کیتی. تو جان بھی منگے تیرے باپ نے کدے نہ. بولو یہ تے اپنی جان بھی لٹا دین والے نے ماں باپ. یہ تے اپنی جان بھی لٹا دین والے. اللہ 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 کہندا حضرت جی کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ طواف کرا کے عمرہ کرا کے بیت اللہ دا چکر لوا کے اپنے کندھے تے سوار کر کے کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ جناب عبداللہ بن عمر سوچی پے گئے فرمان لگے اوے اللہ دے بندے کیڑے چکراں چ پے گئے کیڑے رولیاں چ پے گئے. کدے ماواں دے بھی حق ادا ہوئے نے. اللہ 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 کدے ماواں تے بھی حق ادا ہوئے نے. جے میرے کولو پوچھنا چاہنے تے آ میں گل مکدی مکاواں. جدو تو جمیا سے جدو تو دنیا تے آیا تیری ماں نے تینوں جنم دیتا ہے. اللہ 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 تیری ماں نے تینوں جنیا تیری ماں نے جنم دیتا ہے. تیرے جنم دے ویلے تیری ماں نے ایک ٹھنڈا سا بھریا ہے ایک ٹھنڈا ہوکا بھریا ہے. حالے تے اس ہوکے دا مل نہیں دے سکیا. تو کیڑے ماں دے حق دیاں گلاں کر رہے ہیں؟ اللہ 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 لوگوں ماں جئی جاگتے باہر کوئی نہ. یاد رکھو جملے میں ادو بنائے سن جدو موت نے میری ماں میرے کو کھو لی سی. ادو میں جملے بنائے اللہ میری ماں نو بھی فردوس عطا فرمائے. اللہ تہاڈیاں جڑیاں ماواں ٹر گئیاں فردوس عطا فرمائے. جنت دے ابو چلے گئے اللہ جنت دیاں بہاراں عطا فرمائے. لوگ ماں جئی جاگتے باہر کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. اللہ اللہ کنج دا پیار کر دیے ماں جدو کر جاؤ ماں سینے نال لام دی. جدو کر جاؤ ماں سینے نال لام دی. پت کرو ٹورے ماں دعاواں فرماو دی. پت کرو چلے ماں دعاواں فرماو دی. ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. میں صدقے جاواں قربان جاواں. آؤ لوگوں سنو ذرا مالک دا قرآن. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے. فیصلہ آبادی ہے سن ذرا 204 والے ارد گرد آنے والوں. تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے. یہ دنیا دے کسی تھانے دا فیصلہ نہیں. یہ دنیا دی کسی چھوٹی موٹی کوڑ دا فیصلہ نہیں. یہ فیصلہ رب ذوالجلال دا فیصلہ ہے. تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے. عبادت کرنی ہے تے بس اللہ دی کرنی ہے. پوجا کرنی ہے تے اللہ دی کرنی ہے. بندگی کرنی تے اللہ دی کرنی ہے. اللہ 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 اور اطاعت کرنی ہے تے ماں باپ دی کرنی ہے. اپنے ماپیاں دے نال نیکی کرنی ہے. اپنے والدین نال حسن سلوک نال پیش آنا ہے. اپنے ماں باپ نال سدا نیکیاں کرنیاں نے. اللہ اکبر کبیرہ. جے ماں باپ کو غلطی نال کوئی ایسی ویسی بات نکل جائے او بندیا جڑی تینوں چنگی نہ لگے جڑی تینوں پسند نہ آئے پھر ڈانٹنا نہیں جھڑکنا نہیں. اللہ کی کہندے نے لا تقل لهما اوف. خبردار خبردار اپنی ماں نو اوف نہیں ہو کہنا ابے نو اوف نہیں ہو کہنا. ابا انج کیوں کیتا ہی ڈانٹنا نہیں جھڑکنا نہیں. لا تقل لهما اوف ولا تنهرهما. اوف نہیں کہنا جھڑکنا نہیں ڈانٹنا نہیں. وقل لهما قولا کریما.
جدوں بھی بات کرنی ہے تے کریمانہ لہجے اندر کرنی ہے، محبت تے پیار دے انداز اندر کرنی ہے، محبت بھریاں پیار بھریاں گلاں کرنیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اج مسلمان اپنے ماں باپ نال نیکی کرے گا، کل تیری اولاد تیرے نال نیکی کرے گی۔ اج ماپیاں دے نال پیار کرے گا، کل تیری اولاد تیرے نال پیار کرے گی۔ اج ماں باپ دی تعظیم کرے گا، کل تیری اولاد تیری تعظیم کرے گی۔ اللہ اکبر کبیرہ۔ سنو سنو ذرا، ایک بیٹا ہے، بیٹا کون ہے؟ اللہ دے نبی نے جناب سیدنا ابراہیم سب کو علیہ السلام، باپ حاضر ہے بت بنان والا، تے آ کے اپنے باپ نال گلاں کر دینے، واز کر دینے اپنے باپ نو۔ اے نہیں کہ او کافر، او فلانیا، او ایسے آ ویسے آ، نا، بڑے ادب نال، بڑے احترام نال۔ باپ ہے نا، باپ دا اللہ نے ایک شان بنائے، باپ دا اللہ نے ایک مقام بنائے، ابو دی اللہ نے ایک شان بنائی ہے۔ اللہ اللہ، او لوگوں سچی گل پیا کردا جے، سورج ایک واری چبھدا تے ضرور ہے، اے دی دھوپ دی گرمی تے ضرور محسوس ہوندی ہے، پر جدوں سورج لک جائے ہنیرا ہی ہو جاندا ہے۔ ہن سورج نہیں ہے گا تے باہر نکلو بلا روشنی ہے، اے دی دھوپ چبھدی ضرور ہے پر جگمگ جگمگ کر دیندی ہے، جدوں چھپ جائے تے پھر کی ہوندا ہے؟ ابے دیاں چھڑکاں محسوس تے بڑیاں ہوندیاں نے، ابے ٹر جان تے گھراں چ ہنیرا ہو جاندا ہے، ابا ٹر جائے تے گھراں وچ ہنیرے چھا جاندے نے۔ اللہ اللہ اللہ، باپ دیاں یاداں ستاندیاں نے، ابو دیاں یاداں تڑپاندیاں نے۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی ذرا توجہ فرماؤ۔ بڑا غصہ تیرے چ بھائی، اینج سٹے نے جویں میں کوئی کوڑی تقریر پیا کرنا، کملا بندہ۔ دسو دین انعام آیا ہے نہیں کر کے، اے لے جا پا، مینوں نہیں ہو جے چاہیے، سانوں تے پیار چاہیے، سانوں تہاڈی محبت چاہیے، سانوں تہاڈی الفت چاہیے ہیں۔ حضرات گرامی توجہ فرماؤ، محبت دی بات کر رہے ہیں، پیار دی، اللہ تانوں سلامت رکھے۔ یہ کی گل، تسی دعا تے بھی خوش ہو کے آمین نہیں کہندے، کہو گے کدے تے؟ وہ تو بڑی چھتی کہہ رہی، میں کہ اللہ تانوں موت تو بچائے، وہ تو بڑی چھتی آمین کہہ دیتی سی ہیں۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، باپ ٹر جائے سورج چھپ جائے کی ہو جاندہ ہے؟ باپ ٹر جائے سورج چھپ جائے ہنیرا ہو جاندہ ہے، ہنیرا ہو جاندہ ہے، کالیاں راتاں چھا جاندیاں، کالیاں راتاں چھا جاندیاں نے۔ باپ دی قدر کریا کر، باپ دی قدر کریا کر، احترام کریا کر۔ جناب ابراہیم علیہ السلام اپنے باپ نال گلاں پہ کر دے، سنیے ذرا، قرآن نے گلاں نوٹ کیتیاں نے۔ یا ابتی لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ یا آباتی، توجہ فرماؤ ذرا، یا آباتی دا معنی کی ابو جی، اے میرے والد گرامی، اے میرے ابا جان، اے میرے ابو جی، اے میرے ابا جان۔ محبت پریا لے جا، پیار پریا لے جائے۔ اللہ اللہ اللہ، یا آباتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابو جی جڑے سن نہیں سکدے، جڑے ویکھ نہیں سکدے، جڑے کسے کم نہیں آندے، انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ اللہ اللہ اللہ، باپ چپ بیٹھا ہے، اندر اندر وس کھولی جا رہے، بیٹا بولے آئے، یا ابتی انی قد جانی من العلم ما لم یأتک فاتبعنی فاتبعنی اہدک صراطا سویا۔ ابو جی میرے کو او علم آ گیا ہے جڑا تواڈے کول نہیں، ابو جی میرے کو توحید دا علم آ گیا ہے جڑا تواڈے کول نہیں، ابو جی میرے کو اللہ دی پہچان آ گئی جڑی تواڈے کول نہیں۔ جے تانوں اللہ پاک دی پہچان ہوندی تسی کدے ٹھاکراں دی پوجا نہ کردے۔ ابو جی میرے کو علم آ گیا ہے، میرے پیچھے پیچھے چلو میں سیدھیاں راہاں تے لے جاؤں گا۔ اللہ اللہ اللہ، بیٹا بول رہے تے کنیاں پیار بھریاں گلاں۔ تیسرا جملہ بولے ہے، یا ابتی لا تعبد الشیطان
शैतान, अब्बू जी शैतान की इबादत ना करो। चौथा जुमला की बोले है, या अबती इन्नी अखाफु अन यमस्सका अज़ाबुन मिनर रहमान, अज़ाबुन मिनर रहमानी। अब्बू जी रहमान दे अजाब दा डर पिया होंदा है, किते अल्लाह दा खसम ना आ जाए, अल्लाह दा कहर ना आ जाए, अल्लाह दा अजाब ना आ जाए। अल्लाह अल्लाह अल्लाह, कितना प्यार भरिया ले जाए, कितना एहसास वाला ले जाए, कितना मुहब्बत भरिया ले जाए। अब्बू जी अब्बू जी अब्बू जी, अल्लाह अल्लाह अल्लाह। चार मिठियां मिठियां गल्लां कीतियां ने, तबलीग कीती, वाज कीता, नसीहतां कीतियां। बाप नूं गुस्सा चढ़ गया है, कहंदा काल अरागिबुल अंत अन आलिहती या इब्राहीम ला इल्लम तंतहि ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। और मेरे या पुत्रा, मेरे कोल बह के मेरे रब्बां दे खिलाफ बोल रहे हैं, मेरे माबूदां दे खिलाफ बोल रहे हैं। अगर इस मिशन तो बाज ना आया, पत्थर मार मार के रजम कर देंगा। जा मेरी अखियां तो दूर हो जा, जा मेरे घरों चला जा, जा चला जा। अल्लाह अल्लाह अल्लाह। बाप ने घरों कढ़िया है, फिर भी बदतमीजी वाला लहजा इख्तियार नहीं किया, फिर भी लोगों तलखी में नहीं आए। कितना प्यारा लहजा, तो जो मेरे वाल कितना प्यारा लहजा है। कौल सलामुल अलैक। ये तर्जमा मिठू को करा लेना, जे मैं तर्जमा कर ला पे रात लंघ जानी सारी। बस मैं तेनों ऐता सुना रहा, कुरान सुना रहा, रज जाओ कुरान सुन के। और चौला नाल ते रजदे ही रहंदे हो, नान खा खा के ते रजदे ही रहंदे हो। अज तुहानूं मैं कुरान नाल रजाना चाहना। क्यों भी सुनावा कुरान। बेटे ने जनाब चार मुहब्बत भरिया गल्लां कीतियां ने। गल गल ते अदब नजर आ रहे, गल गल ते तराम नजर आ रहे, गल गल ते तमीज नजर आ रही है, गल गल ते तहजीब नजर आ रही है। अगो बाप की बोले है, क़ाल अराग़िबुन अंत अन आलिहती या इब्राहीम ला इल्लम तंतहि ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। पुत्रा मेरे घरों निकल जा, जा चला जा, मेरी अखियां तो दूर हो जा। ते अगों पुत्र की कहंदा है, सलामुल अलैक। अब्बू जी मैं टुर चलिया, अब्बू जी मैं जा रहा वां। ते जांदे परदेसी पुत्र दा सलाम होवे। जांदे परदेसी पुत्र दा कितनी मिठास है यार। बेटा हो तो ऐसा, बेटा हो तो पुत्र होवे तेंजदा, पुत्र होवे तेंजदा। काल सलामुन अलैक। अब्बू जी तुहाडे ते सलामती होवे। की मतलब है? जांदे परदेसी दा सलाम होवे। अल्लाह अल्लाह अल्लाह। सअस्तगफिरु लक रब्बी इन्नहु कान बी हफिया। अब्बू जी मैं जिथे जावांगा तुहाडे वास्ते अल्लाह तो बख्शिश ही मंगदा रहांगा। मैं जिथे जावांगा तुहाडे वास्ते अल्लाह तो माफियां ही मंगदा रहांगा। अब्बू जी मैं जिथे जावांगा तेरी बख्शिश दियां दुआवां ही करदा रहांगा। अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमानों ए लहजा इब्राहीम अलैहिस्सलाम ने इख्तियार कीता अपने बाप नाल। किन्ने? सारे बोलो। हजरत किहदे नाल? मैं तुहानूं सारिआं नूं बुलाना, मैं चुप नहीं रहन देना। हाँ किहदे नाल? अपने। कैसा लहजा है? मिठा है कि नहीं? अदब ही अदब है, एहतराम ही एहतराम है। गल याद रख लो नौजवानों, बेटों और बेटियों, जवानों, बच्चे और बच्चियों सुन लो। बा अदब बा नसीब, बेअदब बेअदब। मापियां दी, उस्ताद दी, वड्डियां दी बेअदबी करने वाला कदे अदब नहीं पा सकता, कदे जिंदगी सुकून नहीं पा सकता, कदे जिंदगी दी बहार नहीं वेख सकता। ये सारियां लज्जतां अल्लाह ओनू नसीब करदा है जेड़ा अदब करदा है, जेड़ा वड्डियां दा अदब करे, जेड़ा वड्डियां दा एहतराम करे, मां बाप दा अदब करे। और तू अरबी है कि पंजाबी है? शेख के फाल कोई
تکلم عربی اور پنجابی وہ بولتا ہی نہیں، مجھ بھی نہیں بولتا. واہ بھائی موجی روح ہے، موجی روح. ماشاء اللہ ماشاء اللہ. 5 ٹائم دا نماز. جیڑا معذور ہے وہ 5 ٹائم دا نمازی ہے، جیڑا ہٹا کٹا ہے 5 ٹائم دا بے نماز ہے. جیڑا ہٹا کٹا 5 ٹائم دا بے نماز ہے. ویرو نمازی بن جاؤ. اج میرے نال عہد کرو انشاءاللہ 5 نمازاں پڑھاں گے. آ کئیاں نے ہاتھ تلے رکھے نے بھی مسیتے بیٹھے ہیں، جے وعدہ کر لیا تے پھس جاؤں گے. کر لو وعدہ، چنگے رہو گے. وعدہ کرو 5 نمازاں پڑھاں گے، اولاد نو بھی پڑھاواں گے، بیویاں نو بھی پڑھاواں گے، بیٹیاں نو بھی پڑھاواں گے. کہو انشاءاللہ. میری بھیناں بیٹھیاں نے پردے چ، میں انہاں کے گزارش کراں گا جنہ دے شوہر میاں نماز نہیں پڑھتے، انہاں شوہراں دی روٹی بند کر دو. میرے والوں آرڈر تانوں، جب تک نماز نہ پڑھے روٹی بند. مرضی دا جاپانی سوٹ نہ آوے تے ناشتہ لیٹ ہو سکتا ہے، مرضی دا میک اپ دا سامان نہ آوے تے روٹی بند ہو سکتی ہے. تے رب دی نماز واسطے روٹی کیوں نہیں بند ہوندی؟ کیوں بھی کرنی چاہیے کہ نہیں؟ ہاں انہاں دے کھانے بند کر جو نماز نہ پڑھے. نمازی بنو، کر نمازی بن جاؤ، چھوٹے وڈے نمازی بن جاؤ. رب دی قسم ہے نمازی بندے دی زندگی بھی سونی ہوندی ہے، نمازی بندے دی موت بھی چنگی ہوندی ہے. حضرات گرامی توجہ کر دیا جانا، جڑی بات عرض کرنا چاہ رہے ہاں. اگر باپ دی عزت کیتی ہے، باپ دا ادب کیتا ہے، باپ دا احترام کیتا ہے، باپ دی تعظیم کیتی ہے، باپ دی توقیر کیتی ہے نا، اللہ پاک نے پھر اپنا لعل عطا فرمائے. کیڑا لعل عطا فرمائے؟ بشرناہ بغلام وبشرناہ بغلام حلیم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. جناب سیدنا ابراہیم نو اللہ نے بیٹا عطا فرمایا، علم والا بیٹا اسماعیل عطا فرمایا. جدو بیٹا اسماعیل چلن پھرن دے قابل ہو گیا، ٹرن پھرن دے قابل ہو گیا ہے، اللہ اللہ اللہ، باپ نے بیٹے نو خواب سنائے، باپ نے بیٹے نو سخنا سنائے، اپنا رات دا سپنا سنایا ہے. میرا بیٹا اسماعیل، جی ابو جان. فرما پترا قریب آ میری گودی بیٹھ. حضرات باپ نے بیٹے نو قریب کر بٹھا لیا ہے، اور قریب بٹھا کے کی کہندے نے؟ یا بنیا الی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. میرے بچیا رات میں خواب ویکھے آئے، میں تینوں ذبح کر رہا، میں تیری گردن تے چھری چلا رہا، تینوں اللہ دے راستے اندر قربان کر رہا. میرے بیٹیا میں رات خواب ویکھے آئے، میں تینوں اللہ دے راج قربان کر رہا، میں تینوں اللہ دے راستے اندر ذبح کر رہا. اللہ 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 دی خاطر قربان کر رہا، اللہ دی خاطر میں تینوں قربان کر رہا. ہن بول بچیا تیرا کی مشورہ ہے؟ بول پترا تیری کی رائے ہے؟ اللہ اللہ ایڈا چنگا بیٹا ہے، ایڈا لائق بیٹا ہے. بیٹا ہو تو ایسا لائق بیٹا ہے، ایسا فرما بردار بیٹا ہے. ابو جان نال ہس کے گلا کر دے، کہندا ابو جی یا ابتی فعل ما تؤمر، پریشان ہون دی لوڑ نہیں، ٹینشن نہیں لینی، جو حکم ملے ابو جی کر گزرو. کہہ دے سبحان اللہ. تانوں نہیں میں ذبح ہون دیندا، تسی بے فکر رہو. ابو جی جو حکم ملے آئے تے جے اسماعیل ذبح ہو جاندا تے پتر دی قربانی کرنی پیندی. کیا کی خیال ہے؟ قربانی تے لڑائیاں ہونیاں سن کہ نہیں؟ اور پیو پتر نے دستوں گریبان ہونا سی کہ نہیں؟ تو مینوں ہاتھ لا کے وے، تو تے چھری دی گل کرنا، میرے نیڑے آ، تیرے خونے سیک دوں میں، تو میرے نیڑے آ. ترا انہیں نسنا سی، انہیں بجنا سی، انہیں پنڈ دیا منتاں رسا پاؤ منڈے نو نسیا جاندہ جے. واہ مالکا تیری کریمی تو قربان جاواں، تیری رحمت تو صدقے جاواں. اللہ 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 کہندا اساں کو پتر تھوڑا ذبح کرانا سی، اساں تے پیار ویکھنا سی،
असां ते प्यार वेखना सी, असां ते मुहब्बतां वेखनियां सन कि किन्ना कुछ साडे नाल प्यार करदा है, किन्नी कुछ साडे नाल मुहब्बत करदा है। अल्लाह अल्लाह तुसीं उलमा नाल प्यार कर दिओ, अल्लाह तुहाडीआं मुहब्बतां कबूल फरमाए। तुसी शायरां नाल प्यार कर दो, नात खाना नाल प्यार कर दो, सना खाना नाल मुहब्बत कर दो, अल्लाह तुहाडीआं मुहब्बतां भी कबूल फरमाए। हज़रात गिरामी तवज्जो फरमाओ जरा, जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वेले बेटे नूं ख्वाब सुनाया ना, ते बेटा को की कह रहा है, या अबति फ़अल मा तुमर सतजिदुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। अब्बा जी जो हुक्म लिया कर गुजरो, इंशाअल्लाह सब्र करके दिखावांगा, सी नहीं करांगा, दम नहीं मारांगा। अल्लाह अल्लाह अल्लाह। कल इब्राहीम अलैहिस्सलाम ने अपने बाप दा अदब कीता है, ते अज पुत्र भी बाप दा अदब कर रहा है। अज पुत्र भी बाप दा जैसा करोगे। और नौजवान सी ना, ते शादीशुदा सी, बच्चे अल्लाह दिते, ते रोटी खानी बैडरूम च बह के। किथे खानी? थोड़ा थोड़ा बोलो जरा। किथे बह के? टेबल थे, कुर्सियां थे। इधर बेगम साहब बैठी है सुर्खी पाउडर ला के, इधर चौधरी साहब बैठे ने, इधर पप्पू बैठा है, उधर नन्नी बैठी है, इधर जनाब फलानी बैठी है, इधर फलाना बैठा है। टेबल ते बैठ के खाने खाए जा रहे। ते एक टुट्टी जी कौली चिब्बां दी मारी, ते पैड़ता जिहा सिल्वर दा गिलास मैल दा मारिया पौना, ते बाबे कैदे आजम दे दौर दी छाबी, ओहदे विच एक रोटी रखी है, इन्नी को भाजी पाई है। हज़राते गिरामी गिलास अंदर पानी पाए, ते पुत्र नूं कहंदा, लै बच्चिया दादा अबू नूं बाहर रोटी दे के आ, दादा अबू नूं रोटी दे के आ। ते दादा अबू किथे? बकरियां वाले वाड़े दे अंदर, बाहर ड्यूटी दे अंदर, बाहर छप्पड़ थले बाबे दा मंजा है। हाय अल्लाह मेरी तौबा। और मुसलमाना जी दियां दुआवां नाल अज तालीम याफ्ता बने, जी दियां मेहनतां नाल तालीम याफ्ता बने, जिदियां मेहनतां नाल तरक्कियां कीतियां ही, ओ बेचारा ड्योड़ी विच पाया है, ओ बकरियां दी राखी बिठाया है। हाय अल्लाह मेरी तौबा। आप टेबलां ते खाने खांदे हो, या करिया करो, कुछ ते खैरत करिया करो, मां बाप ने इंज रद्दी दी टोकरी अंदर न सुटिया करो। अल्लाह अकबर कबीरा। हज़राते गिरामी तवज्जो फरमाओ जरा। रोज बच्चे नूं रोटी देनी, 2 टाइम रोटी, जा जाके दादा नूं रोटी दे के आ। बर्तन सुन ले किहो जे, चिब्बी कौली, मैल दा मारिया टुटा जिहा गिलास, मैल दा मारिया पौना, ते बाबे मुहम्मद अली जनाह दे दौर दी छाबी। लो जी, इहदे च किहदी रोटी जा रही है? और बोलो, कर दे सरबराह दी, जिहदे दम कदम नाल करदियां बरकतां ने, जिन्हों मदीने दे ताजदार ने जन्नत दा वड्डा दरवाजा किया है, जन्नत दा दरवाजा किया है। ओहदा खाना पैड़ते जे बर्तन अंदर, आप डिनर सेट अंदर खाने खा रहे ने, बेडरूम अंदर खाने खा रहे ने। आप मुसलमानों चटाइयां ते बैठ के जनाब बड़े मसे दे नाल खाने खाए जा रहे। अल्लाह अकबर कबीरा। रोज अपने बाबे नूं खाना दिता जा रहा है, टुटे पैड़िया भांडियां दे अंदर। आखिर एक वेला आया जिहड़ा तेरे ते भी आना है, मेरे ते भी आने वाला है। वो केड़ा वेला है? किसे रहना नहीं इस दुनिया ते, किसे रहना नहीं इस दुनिया ते, ए दुनिया यारो पराई है, ए दुनिया वीरो पराई है। भावें जिंदगी 900 साल होवे, एक रोज जुदाई जुदाई है, एक रोज जुदाई जुदाई है। अल्लाह अल्लाह अल्लाह। मां बाप तो बचड़े खो लेंदी, औलाद नूं मौत यतीम करे। जे मौलवी नूं कुछ खो तो इंज ना होना चाहे, जिवें आखदे समान है, पग वड्डी है तो खतीब छोटा है। और कोई खाओ तो कोई दुध कुट पिया करो, कोई मक्खन खवाया करो, कोई देसी घ्यो खवाया। और मरने असा तुहानूं क्या सीने ते हथ मान लो, तुहां जेबां तो ही बन ले, कुछ जेबां नूं हवा लवाया करो। खतीब तुहाडे मोटे होने चारे। कोई गल समझ आ रही है? क्यों मियां मिठू गल ठीक है ना? हज़रात गिरामी तवज्जो फरमाओ जरा, तवज्जो फरमाओ। जिहड़ी बात मैं करना चाह रहे हैं, तू रोज जनाजे तक ना आए,
204 والے فیصلہ تو روز جنازے تک نہ آئے تینو جان والے سمجھان دے نے تینو جان والے سمجھان دے کی سمجھان دے آج میں ٹریا ہوئے کل تو ٹرنا آج میں چلیا کل تو چلنا ہر بشر اس سفر دراہی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا ویرو پرائی ہے اے دنیا سجڑوں پرائی ہے اے دنیا بہنوں پرائی ہے اللہ واللہ اللہ ایک روز جدائی جدائی ہے ایتھے نرم و نازک بستر نے او کار ہے ناگاں بچھوان دا قبر دی گل پیا کرنا ایتھے نرم و نازک بستر نے او کار ہے ناگاں بچھوان دا نالے سخت سوال نکیران دے نالے سخت سوال نکیران دے نالے قبر دے وچ تنہائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا تے ویر پرائی ہے پاویں زندگی 200 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے اللہ اکبر کبیرہ حضراتوں ویلا آ گیا جڑا آن والا ہے تیرے تے آن والا میرے تے آن والا ہے آخر بابا فوت ہو گیا جڑا بابا بلا اور ٹوٹے پانے جو روٹی جنہوں مل دی ہے انہیں جو کیتا بابے دا بسرا کٹھا کیتا دیوار نہ لاتا بابے دے برتن بسرے دے وچ کچھ چھوڑ دیتے چٹائی بچ گئی لوگ آ کے بیٹھ کے اللہ دا حکم والے بچہ جڑا روٹی لے آندا سی نا انہیں برتن چکے تے جا کے اندر شیشے والی الماری چ رکھ دیتے شو کیس وچ اگلا دن آیا دی نوجوان دی نظر اوئے یہ برتن کس نے رکھے ہیں پاپا میں نے رکھے ہیں کیوں رکھے ہیں کہتے پاپا میں نے اس لیے رکھے ہیں آپ جب بوڑھے ہو جائیں گے نا دادا ابو جیسے ہو جائیں گے تو میں بڑا ہوں گا میرے بچے ہوں گے تو میں اپنے بچوں سے کہا کروں گا جاؤ دادا ابو کو روٹی دے کے آؤ اب پاپا اس میں آپ کو روٹی دیا کریں گے اس بچے دا ذہن بن گیا کہ جدو بندہ بڑھا ہو جائے ادو ٹوٹیاں کولیاں چ دال دے دیے پیڑیاں گلاساں وچ پانی دے دے میل دے مارے پونیاں چ روٹی دے دیے پیڑتیاں چھابیاں چ روٹی دے دی اے بچے دا ذہن بن گیا ہے اے بچے دی سوچ بن گئی ہے اللہ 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 او ویرا جے چلے میری آن والی نسل میرا احترام کرے اپنے وڈیاں دا احترام کریا کر اپنے وڈیاں دا ادب کریا کر اپنے والدین دی تعظیم کریا کر سبحان اللہ لا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما خالق کائنات نے فرمایا اوف نہیں کہنا ڈانٹنا نہیں چھڑکنا نہیں سونیاں گلاں کرنیاں سونیاں گلاں اللہ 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 اے عرشاں والے پھر حق ادا ہو جائے گا فرمایا نا ماپیاں دا حق پھر بھی ادا نہیں ہونا اللہ سونے پھر میں کی کرا فرمایا واخفض لهما جناح الذل من الرحمت وقل رب ارحمهما كما ربياني صغيرا ہر ویلے جی جی کے آ کر خدمت اندر پیش رہا کر اللہ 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 جنلی مرضی خدمت کر لے سیوا کر لے آخر معاملہ میرے حوالے کر دیا کر کی کیا کر رب رحمہما سناؤ ذرا رب رحمہما کما ربیانی صغیرا اللہ جی میں چھوٹا جا بچہ سا میرے ماں باپ نے میرے نال پیار کیتا میرے ماں پیوں نے میرے تے رحم کیتا ہے اللہ میں چھوٹا جا بچہ سا چھین آئے میں دس نہیں سکدا نیند آئے میں دس نہیں سکدا اللہ اللہ بھوک لگے میں دس نہیں سکدا میرا کم سی رونا میری ماں پہچان جاندی میرا کم سی رونا میری ماں پہچان جاندی ہن میرے لال نو نیند آئی میرا کم سی رونا میرے رون تو ماں پہچان جاندی میرے بچے نو بھوک لگ گئی ہے
میرے لال نے دودھ پینا ہے، میرے لال نو نیندر آ گئی. اللہ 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 جی میری ماں میرے تو قربان ہوئی، میرا باپ میرے تو قربان ہویا. اللہ میرے نال پیار کر دے رہے، محبتاں کر دے رہے. اللہ میں دعا کرنا ہوں تو میرے ماں باپ تے انجے رحم فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا. جویں میرے ماں پیاں میرے نال رحم کیتا ہے، میرے ماں باپ تے رحم فرما، میرے ماں باپ نال پیار فرما، میرے ماں باپ تے رحمتاں فرما. سبحان اللہ سبحان اللہ. آؤ لوگ مرض کرنا چاہنا اج ماپے زندہ نے قدر کر لو، نہیں تے لب دے پھرو گے اے صورتاں نظر نہیں آن گیاں. اے صورتاں نظر نہیں آن گیاں. بچہ سی چھوٹا جہا سکول جانا ٹیچر نو نہیں سی پتا ہے بچہ یتیم ہے، ابو فوت ہویا ہے. ٹیچر نے ڈانٹیا تیری فیس نہیں آئی، چل کل کو نہ آنا ورنہ فیس لے کے آنا. وہ بچہ سیدھا ابے دی قبر تے گیا ہے. انہوں کی پتا قبر اندر سون والے کدے بولیا نہیں کر دے. جا کے بستہ قبر تے سٹیا ہے، یہ پڑھا ہے بستہ میں نے سکول نہیں جانا. ٹیچر کہتی تھی کل فیس لے کے آنا. پاپا اٹھو نا مجھے فیس دو میں کل سکول جاؤں ورنہ میں نے سکول کوئی نہیں جانا. ماں باپ دی قبر تے رو رہا ہے، باپ دی قبر تے نخرے کر رہا ہے. اللہ اللہ اللہ. مسلمان نہ جدو ٹر گیا لبدا پھرے گا، باپ دا چہرہ نظر نہیں آئے گا، ماں دی صورت نظر نہیں آئے گی. اللہ اکبر کبیرہ. جے باپ دا پیار ویکھنا ہی آ میں تنوں اللہ دا قرآن سناواں. جے باپ دی محبتاں تولنی آئی آ مولا دا قرآن سن لے. اللہ اللہ اللہ. دنیا کائنات نے کوئی ایسا ترازو تیار نہیں کیتا جڑا باپ دا پیار تول سکے. دنیا کائنات نے کوئی ایسا مسلمانہ ترازو تکڑی قائم نہیں کیتی جڑا باپ دا خلوص تول سکے. جے باپ دا پیار تولنے، ابے دا خلوص تولنے تے قرآن دا ترازو لے. کیڑا ترازو لے؟ بولو یار. قرآن کھول. قرآن کی دسدا ہے؟ قرآن کہندا ایک باپ رو رہا ہے، پتر دی جدائی چ رو رہا ہے، پتر دے غم چ رو رہا ہے، رو رو کے ویران حال کر لیا. بیٹے دے غم چ رو رہا ہے. کیویں رو رہا ہے؟ واب عزت آئینا واب عزت آئینا من الحزن فہو کظیم. رو رو کے اکھیاں سفید ہو گئیاں، اکھیاں دا نور چلا گیا. رو رو کے اکھیاں دی بینائی چلی گئی. اللہ جی میرا یوسف کدوں آئے گا؟ اللہ میرا شہزادہ یوسف کدوں آئے گا؟ جی دیاں یاداں نے تڑپا چھڑیا. اللہ میرا یوسف کدوں آئے گا؟ باپ رو رہا ہے. ایک ویلا ہے بنیامین بھی پیالے دے کے اندر گرفتار ہو گیا. عزیز مصر یوسف علیہ السلام نے اپنے کو رکھ لیا ہے، لیکن باپ نو پتا نہیں اے عزیز مصر کون ہے. اے نہیں پتا میری گودی کھیلن والا میرا شہزادہ یوسف اج عزیز مصر بن گیا ہے. ملاقات دا بہانہ سی نا، اپنے لال اپنے ویر نال ملاقاتاں کرنی سن، پیالے دے بہانے کو رکھ لیا ہے. اللہ اللہ اللہ. تے جناب یعقوب علیہ السلام رو رہے نے. ایک تے میرا یوسف بگیاڑاں کھا لیا، دوسرا میرا بنیامین چوری دے کے اس اندر پھڑیا گیا. ہن رو رہے کیویں روندے. انما اشکو بسی و حزنی الی اللہ. اللہ سونیا کیڑی کوٹ اندر میں کیس لے کے جاواں، کیڑے تھانے دا کنڈا کھڑکاواں، کیڑی عدالت دا کنڈا کھڑکاواں. اللہ میرا یوسف کیویں آئے گا؟ اللہ میرا بنیامین کیویں آئے گا؟ اللہ جی میں دکھڑا کنوں سناواں؟ نہیں نہیں میرے مولا، میرا ایمان ہے، میرا یقین ہے، تیرے بغیر کوئی دکھ ٹالنے والا نہیں، تیرے بغیر کوئی دکھڑے دور کرنے والا نہیں. انما اشکو بسی وحزنی الی اللہ.
اللہ سونے میں اپنے دکھاں دی شکایتاں تیری بارگاہ اندر پیش کرنا. اللہ میرا لال ملا دے, اللہ میرا یوسف ملا دے. اللہ اللہ اللہ. آؤ لوگ مرض کرنا چاہ رہے ہیں, اے باپ رو رہے ہیں, کائنات دی اکھ نے کوئی ایسا انسان نہیں ویکھیا جڑا اتنا رویا ہوئے جتنا جناب یعقوب علیہ السلام روئے. کیوں روئے نے؟ پتر دے غم وچ روئے نے. کیوں روئے نے؟ بولو. بیٹے دی جدائی چ روئے نے, پتر دے غم چ روئے نے. بیٹے دی جدائیاں نے باپ نو روایا ہے. تے جدوں تیسری واری بھرا گلا لین آئے نا یوسف علیہ السلام کو لے, تے نال ابے دا رکا لے کے آئے. اے میں اپنے ویر بھائی سخاوت دے دور چ میں سنا چکے ہیں گل, اشارہ کرنا چاہنا. تیسری بار گلا لین آئے, نالے بنیامین نو چھڑان آئے, بھرا نو چھڑان آئے, نالے غلہ لین آئے. تے آ کے کیرا پا کے بیٹھ گئے نے. کہندے کی نے؟ ایوہ العزیز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. عزیز مصر جی, ساڑے گھر والے تے بڑا اوکھا ویلا آن پہ آئے, بڑیاں تنگیاں دا ویلا ہے. آٹا کوئی نہیں, گلہ کوئی نہیں, تو انو اللہ نے بڑا نوازے آئے. آپ پیسیاں دا جیڑا بڑھندا دے دیو. فَتَصَدَّقْ عَلَيْنَا, باقی مہربانی کرو کوئی صدقہ کر دیو. غریباں دوروں آئے ہیں مسافراں, صدقہ کر دیو, اللہ دی رضا واسطے دے دیو. ان اللہ یجزی المتصدقین, اللہ صدقہ کرنے والے نو بہترین بدلے عطا کر دے. ایتھے ایک گل کرن دی مینوں اجازت ہے. اے صدقہ کون مانگ رہے ہیں دسو بھلا, لگ جاندہ پتہ تو نہ. بولو, سٹیج والے نہ بولو, تسے بولو. اور صدقہ کون مانگ رہے ہیں؟ بھائی کیڑے بھائی بھلا نہیں, جڑی گل میں دسنی وہ ہو رہے. صدقہ او مانگ رہے نے جنہ ابو نو ستایا. صدقہ او مانگ رہے نے جنہ باپ نو روایا. روایا سی کہ نہیں؟ روایا سی کہ نہیں؟ ابا رویا ہے کہ نہیں؟ 40 سال رویا ہے. کنے رویا ہے؟ کدے آ کے کہ ابا جی نہ رو, اساں جو کیتا ہے اے جیسا معاملہ دسیا ہی نہیں. 38-40 سال نہیں دسیا. تے میرا مولا دسن تے آیا ہے. کیویں دسیا ہے؟ اینا غلہ منگیا, صدقہ منگیا ہے, تے نال ایک رکا کٹ کے دیتا ہے. لو جی آبا جی دی چٹھی پڑھ لو. تے لکھیا کی ہے, میں فرزند اسحاق نبی دا. لکھن والے یعقوب علیہ السلام نے, اسحاق علیہ السلام دے بیٹے, ابراہیم علیہ السلام دے پوتے, کہ میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا. او جد مبارک میری پڑھ بسم اللہ, اس تو پیچھے لکھا سلام تو سانو. اے بادشاہ ملک مصر دے, تیرا یاد نہیں نام اسانو. سونیا تیریاں صفتاں بڑیاں سنیاں, تو بڑا سخی دل بندہ ہے, تو بڑا رحم دل بندہ, تو بڑے سخاوت والا, تو بڑے پیار والا. تیریاں صفتاں بڑیاں سنیاں نے, پر سونیا تیرا نام نہیں آندا. تو کون ہے تے کی دا جائے تے کہنا کی چاندے؟ پہلا میرا یوسف میرا دل دا جانی, تے اکھیاں دی
روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہ کائی. یہ خط کیدا ہے؟ پڑھ کون رہا ہے؟ بیٹا پڑھ رہا ہے، پر باپ نو حالے کوئی پتہ نہیں. میری چٹھیاں میرا لال پڑھ رہا ہے کہ پہلا میرا یوسف میرا دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی. سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا او میرا دل دا جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی. اللہ واللہ اللہ او بادشاہ میں تے یوسف دیاں جدائیاں بھلا نہ سکیا، میں تے یوسف دیاں جدائیاں بھلا نہ سکیا. تو میرا بنیامین بھی چوری دے کیس اندر رکھ لیا ہے، مہربانی کر مینوں تے یوسف دے زخم نہیں کھلے، میرا بنیامین رہا کر دے. اللہ واللہ اللہ تے جو کچھ اس دے اے بورے وچوں نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا. اللہ واللہ اللہ. جناب یوسف خط پڑھ رہے نے کیدا اکھیاں چترو آ گئے تو آواز آئی سونیا نہ رو. اللہ جی میرے ابو نو کی رپورٹاں ملیاں بگیاڑ کھا گئے. اللہ میں تے تختاں دا مالک بن گیا، تو منو تخت بھی دے چھڑیا ہے اچا بخت بھی دے چھڑیا ہے تے میرا باپ رو رہا ہے کہ میرا پتر بگیاڑاں کھا لیا ہے. اللہ جی منو بگیاڑاں تے نہیں کھادا. آواز ہی سونیا چلو غم نہ کرا پر راز کھول دینے ہاں. ہن راز کھول دے دس میں کون؟ دس میں کون؟ اللہ ہن میں دس دے ہاں. فرمایا دس دے. وہ کیرا پائے صدقہ منگن رہے نے مہربانی کرو کو خدمت کرو. تے جناب یوسف علیہ السلام جناب یوسف دے بھائی کی کہندے نے؟ ہاں یوسف علیہ السلام کی کہندے نے؟ قال هل علمتم ما فعلتم بیوسف. او کچھ یاد ہے جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو؟ کچھ یاد جے او پرا یوسف نال کی سلوک کیتا؟ کچھ یاد جے جدو پتہ نہیں سی؟ سوچی پہ گئے جو کیتا ہے کنان چ کیتا ہے، کھوج سٹیا کڈیا ویچیا کٹیا ماریا، جو کیتا ہے کتھے کیتا ہے؟ کنان چ کیتا ہے. اے مصر دا بادشاہ اینو ساڈے کنان دیاں گلاں دا کیویں پتہ چل گیا؟ اے مصر دا بادشاہ سی کنان نو آئے ہاں. اسی یوسف نال جو سلوک کیتا ہے کنان چ کیتا ہے، ماریا کٹیا کنان اندر، کھوج سٹیا کنان اندر، ویچیا قافلے والے نو کنان اندر. ایڈی دور بیٹھے ہاں ساڈے گھر دیاں گلاں دا اینوں کیویں پتہ چل گیا؟ ہن آپس وچ سوچن پے بھی اینوں کنے دسیا ہے؟ ایک کہندا کتے یوسف ہی نہ ہووے. انہیں کہو تو اپا ویچ چھڈیا سی، غلام بن گیا سی. غلامی تو بعد بادشاہ بننا کوئی سوکھا ہے؟ انہوں نے کہا نہیں ویکھو جدو بولے گا نا آواز نوٹ کرنا. اے دی آواز ابو جان نل مل دی. ایک کہندا جے رب نہ بلائے اے دا متھا بھی ابے نال مل رہے. اے دی پیشانی ابو یعقوب علیہ السلام نال مل دی ہے. کہندے یار پوچھ کیوں نہ لئیے؟ قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف. وڑیاں سخاوتاں والے آ، وڑیاں سخاوتاں والے آ. سچی سچی دس کتے ساڈا گواچا ویر یوسف تو تے نہیں؟ قال انا یوسف. ہاں ہاں میں ہی تہاڈے پلیکھیاں دی مار کھان والا یوسف، میں ابو تو بچھڑ کے رون والا یوسف، میں مصر دیاں جیلاں کٹن والا یوسف، اج میں تختاں تے بن کے عزیز مصر بن والا یوسف. ھذا اخی آ میرا ویر ہے، میرا ٹوپا چور نہیں، اے تے ایک بہانہ بنایا. اے میرا ویر قد من اللہ علینا.
اے میرا کمال نہیں اللہ دا ہی کمال ہے۔ اللہ پاک دیاں کرم نوازیاں، وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ جنہاں نے باپ نو ستایا بھیک منگن تے نوبتاں آ گئیاں، تے جنوں ابے دیاں دعاواں لگیاں تختاں دا مالک بنیا بیٹھا ہے۔ نوجوانوں کو میری گل سمجھ آئی ہے؟ کوئی نتیجے دے پہنچے ہو؟ باپ کی قدر کرو، چھپ گیا تو اندھیرا ہو جائے گا، ریشم کے تکیے پر بھی نیند نہیں آئے گی، لوگ تیرے گھر میں صدقے کا مال لے کر آئیں گے کہ یہ بچے یتیم ہیں، پاویں تو جیڈا بھی خوشحال ہے، ابا ٹرن دی دے رہے، لوگ تنوں صدقے خیراتاں دین گے کہ یہ دا باپ فوت ہے، یہ دا باپ۔ قدر کرو اپنے باپ دی، قدر کرو ماں باپ دی۔ لوڑ تینوں بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی، اچھی کہو سبحان اللہ۔ لوڑ تینوں بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی، ماپے جے ناراض نے منا لے دوستا، جفیاں پیار دیاں پالے دوستا، ماپے جے ناراض نے منا لے دوستا، جفیاں پیار دیاں پالے دوستا، جنت چ کوٹھیاں بنا لے دوستا، عادت بنا لے ادب نال رہن دی، رکھ والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، کیتا اے پیار نال کیتی اے سنبھال، جاچ جنہ دسی تینوں رہن سہن دی، لوڑ تینوں بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین اگے نظراں جھکایا کر تو، اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو، جی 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 کر کے بلایا کر تو، عادت بنا لے ادب نال رہن دی۔ اللہ تعالیٰ سارے دے ماپے سلامت رکھے، جنہ دے ٹر گئے اللہ فردوس دے وے۔ اج یقیناً میرے ویر بابر دی شادی دے موقع تے ماں نو خوشی ہوئے گی، میرے پتر دا ویاہ ہے، میں دعا کرنا اللہ ساڈے پرا سخاوت نو جنت دیاں خوشیاں عطا فرما، اللہ ساڑے ویر نو جنت دی خوشیاں عطا فرما، بھائی عامر صاحب دیاں، بھائی شاہد مٹھو دیاں اللہ میں انتا قبول فرمائے، وہ نا ضرور سننی ہے جڑی بلا کیا پھر ساڈا نبی سن بڑا ہی پیارا، بھئی جنوں سارا جگ جاندا، مزہ نہیں آیا اچھی کو سبحان اللہ، گوڑے چھڑ کے کہو سبحان اللہ۔ ساڈا نبی سن بڑا ہی پیارا، ساڈا نبی، سارے مل کے کہو ساڈا نبی سن بڑا ہی پیارا، بھئی جنوں سارا جگ جاندا، ساڈا نبی سن جڑا ہولی بول دے میرے کو 100 روپیہ لے لے پر اچھی بولے، مہربانی کرو اے لے لو پر میری آواز نال آواز ملاؤ، مینوں بھی مزہ آنا چاہیے، میرے آقا دا نام ہے۔ ساڈا نبی سن بڑا ہی پیارا، بھئی جنوں سارا جگ جاندا، ہونا سونے بیلا نہیں جے گزارا، بھئی جنوں سارا جگ جاندا، ہونا سونے بیلا نہیں جے گزارا، بھئی جنوں سارا۔ اور یار نعت انج نہیں سنی دی جویں تسی سن دے ہو، ٹلے ٹلے ماٹھے ماٹھے ماڑے ماڑے لسے لسے، ساڈا نبی سن بڑا ہی پیارا، بھئی جنوں سارا جگ جاندا، ہونا سونے بل نہیں جے گزارا، جنوں سارا جگ جاندا، صفتاں میں سونے دیاں رج رج کرانگا، صفتاں میں سونے دیاں رج رج کرانگا، درود نبی پاک تے میں رج رج پڑھانگا۔
درود نبی پاک تے میں رج رج پڑھاں نالے مناں گا میں سونے دا اشارہ بھئی جنوں سارا جگ جاندا. ایک اور نات دا جملہ سن لو. حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال. پھر کہو سبحان اللہ. یار ایس دور چ سب تو سستیاں چیزاں مس کال مار لئی جزاک اللہ کہہ لیا سبحان اللہ کہہ لیا تسی او بھی نہیں کہندے. ایڈا سستا کام ہے اللہ دے بندے ہو تے او بھی سوچ سوچ کے کہندے سبحان اللہ. جویں پتہ نہیں 6 مہینہ دا نیندر آندا سبحان اللہ سبحان اللہ. ہیں حسن و حسین روٹی کھادی جے ہیں میرے کو 100 لے لو جے میں کھادی ہوئے لے لو 100 میں نہیں کھادی. ہن پھل ہو کے بیٹھے ہو تو پھر نہیں بول دے تے جے بھکھے ہوئے کھرے کی کرو تسی. حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال. پیارے نبی دے کرال دی نہیں ملدی مثال. رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب کول بلایا. فرشاں تو فلکاں تے جان دی نہیں ملدی مثال. پیارے نبی دے کرال دی نہیں. کیوں بھی اتھے آئے ہو اے آنا نیکی ہے کہ نہیں بولو ایماندار نے دسو. قبر چ سوائے نیکیاں تو کوئی شے کم آئے گی؟ قلعہ زمین دا مربع زمین دا فیکٹری کارخانہ ٹریکٹر ٹرالی تھریشر بلڈوزر اے کم آ جان کے قیامت میں کی کم آنا ہے؟ بولو بولو یار بولو سارے بولو. قیامت نو کم آنیاں نے نیکیاں قبر چ کم آنیاں نے. اے میں ویکھیا مسجد وڑیاں تے لیٹریناں دا حال بھیڑا ہویا پیا ہے. وضو خانے ٹوٹے پے نے تے آپا رل مل کے جبریل دی منت نہ کریے بھی ساڈے باتھ روم بنا دے تے ساڈیاں ٹوٹیاں لوا دے. کی خیال ہے؟ او بابا چپ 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 چپ. اللہ دی رحمت نال نا او گل سنو میری گل سنو میری. جنی جنی اللہ ہمت دے جنی جنی مولا توفیق دے جنی اللہ ہمت دے اج نہ لکھاؤ کوئی سیمنٹ دیاں 10 بوریاں لکھا دیو کوئی بجری لکھا دیو کیونکہ اتنے لگنی ہے بجری ہے سیمنٹ لگنا ہے یا اتنے پیپ لگن گے یا مستری دیاں دیہڑیاں ہون گیاں. جنی اللہ ہمت توفیق دے کھڑے ہو کے لکھاؤ کہ میں 5000 دیاں گا. اللہ دے ویکھو نا نماز شروع ہونی ہے وضو تو. نماز شروع ہونی ہے بولو نماز شروع ہونی ہے وضو تو. یعنی وضو ایک نماز دی چابی ہے. نماز دا افتتاح آغاز ہی وضو نال ہونا ہے. تے جدوں تواڈے پانی نال وضو ہوئے گا نمازی نماز پڑھے گا اللہ برابر تانوں بھی ثواب عطا فرمائے گا. ہن ذرا شیر بن کے نا ہمت کر کے یقین کرو ساڈا حسن ظن ہے. میں اینا پیسے ول ویکھ کے نہیں کہہ رہا کہ آ تواڈے 200 یا 300 روپے ہے یہ بھی ختم ہی نہیں کہہ رہا. میں سچ دلوں کہہ رہا میرے کاغذاں وچ تسی سخی شمار ہوندے ہو کہ تسی کھلے دل دے بندے ہو خرچ کرنے والے بندے ہو. پر اج بھی کوئی تھوڑا جہا اپنا محبت پیار دکھاؤ نا. یہ تہاڈی مسجد ہے تہاڈا ہی کام ہے. یہ واسطے جنی اللہ ہمت توفیق دے. جی اے واقعی میاں مٹھو ہے بھائی واقعی میاں مٹھو ہے. میں 2-3 نعتاں سنائیاں مینوں کچھ نہیں دیتی نے تے ہن مسجد واسطے 1000 روپے تے ہن دی جیب میں فروڑاں گا بعد جا کے کیونکہ ساڈا بچہ بھی تے ہے نا ساڈا ویر بھی تے. لو جی 1000 روپیہ ماشاءاللہ بھائی شاہد مٹھو ہے. 2000 کون دے گیا ہے؟ عامر سہیل بھائی 2000 بھائی سخاوت دا بیٹا ماشاءاللہ 2000 روپیہ دے گئے بھائی سہیل صاحب. عامر صاحب اللہ تعالیٰ برکتاں عطا فرماؤ. چی آمین کو. سارے شیر بڑھ کے اٹھو ذرا. کوئی ضروری نہیں بھی رانے کو لینے نے. گجر اٹھو ارائی اٹھو ملک اٹھو سارے اٹھو. آ ویکھو آ ماشاءاللہ سیلفی جدوں دا جمعہ تواڈے کھتے پہ ہے. یہ میرا شگرد جے میرے وڈے بھائی دا بھی شگرد ہے ایڈا کندہ سے ایڈا کہ جدوں ساڈا شگرد ہے. ہوں میں جدوں آنا فیصلہ آباد خیر قبضہ کیتا نے فیصلہ آباد تے. ہاں بھائی ہمت کرو جنی اللہ ہمت توفیق دے کوئی ساتھی رہنا نہیں چاہیے. میں حسن ظن نال اعلان کیتا ہے کوئی 500 کو 1000 کو 2000 اللہ تعالیٰ تمہیں ہمت دے توفیق دے تہاڈیاں روزیاں چلا
برکتاں عطا فرمائے. میں اپنی یہ بھੈਣاں اگے بھی گزارش کراں گا کہ تسی بھی ایک دو بھੈਣاں ذرا کھڑی ہو جاؤ تے اکٹھے کرو. اللہ برکت دے. اللہ جی 500 روپیہ ماشاءاللہ اللہ قبول فرمائے. اللہ میرے ویر دا عطیہ قبول فرمائے. 100 روپیہ ماشاءاللہ اللہ برکت دے. تہاڈی مسجد واسطے یار میں اپنے مرکز واسطے نہیں منگ رہا. میں 1.5 کروڑ روپیہ لا کے مرکز زمزم بنایا ہے وہ واسطے نہیں منگ رہا. تہاڈی مسجد واسطے جے تساں بھی سوچ سوچ کے دینا ہے تو مرضی تہاڈی. لو جی ماشاءاللہ 100 روپیہ اور 500 روپیہ کنے دیتا ہے. جزاکم اللہ جزاکم اللہ. ہمت کرو ہمت دعا کریے. ویکھو ادھر ادھر ویکھو اللہ دی شان ماشاءاللہ پیار للہ ماشاءاللہ. حاضہ رجل کوئس 500 روپیہ ماشاءاللہ. ملک عبد الجبار صاحب 20 بوریاں سیمنٹ دینے. ملک عبد الجبار صاحب ماشاءاللہ 20 بوریاں سیمنٹ. اللہ ٹھیر برکتاں عطا فرمائے. لو جی بھائی عبداللہ سیڑھی والے بھی آ گئے ماشاءاللہ 100 روپیہ. اے 500 کنہ دا جی کی نام بزرگو نذیر ماشاءاللہ. نہیں جیرہ نہیں نذیر ماشاءاللہ ماشاءاللہ. ہمت کرو شاباش شاباش. لو جی 500 روپیہ نوجوان لے کے. اللہ ٹھیر برکتاں عطا فرمائے. اللہ تہاڈی روزی چ برکت کرے. اللہ تہاڈی عزت چ برکت کرے. تہاڈی نسلاں فصلاں چ اللہ برکت کرے. ہمت کرو شاباش شاباش جی. لو بھی نوجوان آیا ہے ماشاءاللہ اللہ برکت دے. شاباش شاباش. بگو گوشہ بھی آ گیا 500 روپیہ. واہ بھائی واہ ماں دیا بگو گوشہ. اللہ تعالیٰ تینوں چھتی جوان. مولوی ارشد ماشاءاللہ. نوریات کتھے ہو. لو جی 100 روپیہ ماشاءاللہ اللہ قبول فرمائے. یہ 100 روپیہ تو میں کھلار کے رکھاں گا. کیوں چندے چندے چ بھی فرق ہوتا ہے نا. ہمت کرو شاباش شاباش. جزاکم اللہ جزاکم اللہ. یہ جڑا مولوی ارشد کا 100 روپیہ بڑا برکت والا جی. یہ موٹر سائیکل نہ مان لو کدے پنچر نہیں ہوئے گا. شاباش. لو جی ماشاءاللہ میاں اور 500 روپیہ اللہ برکت دے. اللہ تنوں برکتاں دے. اللہ تنوں جزائے خیر. او ماشاءاللہ اٹھیا ہی نوجوان آجا آجا شاباش. جزاکم اللہ جزاکم اللہ. اصل چ نا میں بڑی دیر دا آ کے بیٹھا ہاں تے شاہد نے میری تقریر جان کے لیٹ کرائی. میرے کو چندہ کٹھا کرانا سی. مینوں ہن پتہ لگیا ہے میری لیٹ تک میں بڑی دیر دا آ کے بیٹھا ہاں. مینوں اتنے اندر تاڑا جی وہ آ گئے جی آ گئے آ رہے وہ مینوں پتہ لگا ہلے چلے ہی نہیں اتوں. ماشاءاللہ ماشاءاللہ جی. رانا اکرم صاحب 1000 روپیہ ماشاءاللہ. اللہ تعالیٰ رانا صاحب دا 1000 روپیہ لاکھ روپیہ بنا کے قبول فرمائے. اللہ تعالیٰ انہاں دے رزق چ برکتاں فرمائے. آل اولاد چ اللہ برکت فرمائے. اور کوئی رہ تو نہیں گیا. اور جننے جیب چ گئے انہیں لے کے آ جاؤ. تے انج کرو جہد کول پیسے کوئی نہیں نا وہ بھی آ جاؤ تے سلام لے جاؤ مٹھو نال. میں سمجھا کہ 100 روپیہ دے گیا ہے. سارے ہی آ جاؤ جنی اللہ ہمت توفیق دے. سارے چنگے ہی تعاون کردے ہیں ماشاءاللہ. اچھا اے پھر نہ ہی کرو اے اکٹھے کر لو پر گننے نہیں. یہ جدو میں ٹر جاؤں گا بعد گننے جی. ٹھیک ہے جی. ہاں یہ اکٹھے کر لو تو میرے جان تو بعد گن لیا جی. یہ مین اپنا 100 روپیہ وکھرا نہ کر لیں کتے. 4 بوریاں سیمنٹ دیں بھائی ریاض صاحب. بھائی ریاض 4 بوریاں سیمنٹ ماشاءاللہ ماشاءاللہ. بھائی ریاض اللہ تعالیٰ بیٹا بھی دے نیک صالح اولاد دے زندگی والی جیوندی جاگدی اولاد. جی کی پروگرام اگلا ماشاءاللہ. لو بھائی اللہ تعالیٰ تانوں سلامت رکھے. تہاڈیاں اولاداں نوں اللہ سلامت رکھے. بھائی سخاوت دی قبر اللہ جنت دا باغ بنائے. مولانا عثمان صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے. مولانا عثمان المعروف فیصل آبادی پہلوان. انہاں دا خطاب ہونا ہے تے تساں سننا ہے. مرنے اینی دیر تہاڈے کول مولوی عثمان رہا تہاڈے کول موٹا نہ کیتا گیا. تقریر بڑی موٹی کردے ہیں. اچھا چلو ہن دوبارہ جدوں آنا تے آندے پہلوان بنا دے. باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی. ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی. بھائی بھائی آندے 16 تاریخ دا اعلان بھائی عبداللہ نے بھائی محمود صاحب نے MSCD والا کرایا ہے. وہ کتنے بھلا 4 چک رام دیوالی اتنے انشاءاللہ میں بھی آواں گا. یاسین بلوچ صاحب بھی آن گے. مولانا ابو بکر صاحب بھی آن گے. ایک چوتھے نے یوسف تبسم صاحب. 4 انشاءاللہ ابو بکر صاحب انشاءاللہ آن گے.
ਤੇ ਸਾਰੇ ਸਾਥੀ ਉੱਥੇ ਪਹੁੰਚਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਓ। ਆਓਗੇ? ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ। ਬਾਪ ਮਰੇ ਸਿਰ ਨੰਗਾ ਹੋਵੇ ਤੇ ਵੀਰ ਮਰਨ ਕੰਡ ਖਾਲੀ, ਮਾਵਾਂ ਬਾਜ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਕੌਣ ਕਰੇ ਰਖਵਾਲੀ। ਭਾਈ ਭਾਈਆਂ ਦੇ ਦਰਦੀ ਹੁੰਦੇ ਤੇ ਭਾਈ ਭਾਈਆਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ, ਮਾਵਾਂ ਬਾਜ ਮੁਹੰਮਦ बख्शा सारा जग बेगाना। ये थे हज़रत मौलाना कारी खालिद मुजाहिद साहब आप पतों की, जो कि अज़मत वालिदैन बयान फरमा रहे थे। अल्लाह ताला से दुआ है अल्लाह पाक कारी साहब की ज़िंदगी सेहत के साथ दराज फरमाए।